لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. سبحان اللہ سبحان اللہ چنگا لگا ہوا تو بلند کر دے گا سبحان اللہ اکبر کبیرہ. نبی پاک دی ذات پاک دے غلاموں وہ کے پہلے تیرے سوال کا جواب ہے ایک میرا اللہ ہے ادا دوجھا کوئی. سبحان اللہ وَتَهُمْ بِيَا سوال کیتے اللہ اکبر آکے او ڈوڑا سا جنہیں دا تریجا کوئی نہیں پر میں نے رات تے تن اے دوان انہیں دا تریجا کوئی نہیں. وَتَ بِيَا سوال کیتے آکے او تریجا سا جنہیں دا چوتھا کوئی نہیں. اللہ دا قرآن پڑھے نے فرمائنے فی لوح محفوظ لوح محفوظ نون والقلم وما يسطرون. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. قلم نو وسع کرسیہ السماوات والارض. کرسی فرماتا ہے سوال کیتے ہو ترے رسا جنہیں دا چوتھا کوئی نہیں. فرمایا لو قلم کرسی اے ترے نہیں نے دا چوتھا سبحان اللہ سبحان دا اللہ. چوتھا کوئی نہیں. وَتْ بِيَا سوال کیتے او چار نسا جنہیں دا پنجواں کوئی نہیں. فرمانے تورات زبور تے انجیل قرآن مجید اے چار نہیں نے دا پنجواں کوئی نہیں. سبحان اللہ سبحان اللہ کیوں چپ کر گئی سبحان اللہ سوال کر رک گئی تو سوال کرے گا جب محمد درد غلام جمع بڑے گا جو ہے. اللہ اکبر کبیرہ. نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ سرکار بایزید بستانی پاک نے فرمائے وقت بیا سوال کر وقت بیا سوال کریں دے آدھے او پانچ دسا جنہیں دا چھوڑا کوئی نہیں. اللہ دا قرآن پڑھے نے فرمانے واقیم الصلاة وآتوا الزکاة. پانچ فرض نمازاں انہیں دا چھوڑا کوئی نہیں. سبحان اللہ وقت بیا سوال کیتے او چھیڑا سا جنہیں دا ایمان والوں بیٹھے او چھیڑا سا جنہیں دا ستواں کوئی نہیں. اللہ اکبر. سرکار بایزید بستانی پاک اللہ دے پاک ولی اے او اللہ دے پاک ولی جنہ دے بارے اللہ پاک نے قرآن دے اندر فرمائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. سبحان اللہ سبحان اللہ جند جو سبحان اللہ ایک اور یاد بلند کر دے گا سبحان اللہ. سبحان اللہ وَتْهُمْ بِيَا سوال کیتے او چھیڑا سا جنہیں دا ستواں کوئی نہیں. پڑھنے اللہ دا قرآن فرمانے اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش. سبحان اللہ اللہ نے چھیڑی دے اندر زمین بھی بنائی ہے دے آسمان بھی بنائے. سبحان اللہ وَتَهُمْ بِيَا سوال کیتے آگے سوال دا جواب لینا میں کیوں سوال دا جواب لینا میں دے سبحان اللہ یاد کرو پچھو اماں نے دعا جو منگی. سبحان اللہ نوجوان سارا سال اماں دی قبر تے نہیں گیا چلا دا محرم دا نہیں تھے اماں دی قبر تے پہنچے ون کے سورۃ فاتحہ لامد پیا پڑھ دے مٹھے قرآن دیا تلاوتاں پیا کرے دے اٹھی کے واپس آون پہ اماں دی قبر دے وچوں آواز آئی ہے میرا بچہ سارے احسان بھول گئی میرا بچہ دنیا تے تیرے خدمتاں کی دل سے میرا پوترا
بیٹھا ہوتا میں تو پیشاب کر دیتا میں گیلی جگہ تے میں آپ سن دی ہم تے کو سکی جگہ تے سنے دی ہم میرا بچہ سارے او احسان بھول گئی سارا سال اماں دی قبر تے نہیں آیا آج دا محرم کو اماں دی قبر تے آئی ذرا 5 منٹ بائبل میں کو رج رج کے مٹھے قرآن دیا تلاوتاں سنا اور پتر قرآن دیا تلاوتاں پیا کرے دے تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان قرآن اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلام توجہ ہے یار توجہ فرماؤ اج نوجوان اما کنو ابے کنو علیحدہ تھی کے اما کو کئی چیز دی ضرورت جو تھی ہے پتر دے گھر ٹور دے گئی ہے باروں گلی دے اندر بہ گئی ہے میرا بچہ اپنی بیوی بچے دے نال وقت گزار کے واپس آسی پتر کو آکسا میرا بچہ میرے لنگے دے اندر درد ہے میں کو کوئی گولی ٹکی گھندے میں ہاں میرے جسم دے اندر درد ہے اللہ اکبر میں کو کوئی ٹیکا بھروا کے آویں ہاں میرا بچہ میرے پاور دا پوچھڑ گئے نہیں میں کو کوئی کپڑے دی ریل گھن کے دے میں ہاں نوجوان گھر تو بارے جو ہے اما کوئی نے کراس کرے دے اما ہوتے منہ کر کے نمانے اکھی نالا دیے میرا بچہ بڑھڑی اما دی دعا گئی جت پیر ہونی اٹھ خیر ہاتھ غیب تے بچوں آواز آتی ہے وانوے پاپیا آج میں تیرے کردارے کو نہیں میرے دا آج بھی میں تیری بڑھڑی اما دی دعا بڑھڑی اما دی دعا قبول کرے دا اللہ اکبر کبیرہ میں عرض پیا کرے دا وقت ہو گیا سوال کیتے آکے او 7 دسا جنہیں دا 8واں کوئے نہیں پڑھے نے اللہ دا قرآن فرمانے علم ترو کیف خلق اللہ سبع سماوات طباقا کیا اللہ بات نے 7 آسمان سبحان اللہ 8 دسا جنہیں دا نام کوئی نہیں سبحان اللہ فیم فرمائے یحمل عرش ربک فوقهم یومئذ ثمانیہ سبحان اللہ کیا بات ہے کیا اللہ پاک نے 8 فرشتے جرے عرش کو چاہتی کر وقت بیا سوال کیتے بیٹھے وے ایمان والو سبحان اللہ آکے او 9 دسا جنہیں دا دعویٰ کوئی نہیں فرمائے جناب صالح علیہ السلام دی قوم دے 9 باغین دا دعویٰ کوئی نہیں آکے او دا دسا جنہیں دا 11واں کوئی نہیں فرمائے بندہ حج دے بنجے کوئی رکن بھول بنجے 7 روزے اور رکھے 3 دعا کے رکھے فرمائے اے دہا انہیں دا 11واں کوئی نہیں سبحان اللہ کیا بات سبحان اللہ توجہ ہے صحیح تو سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں سرکار با یزید بستانی پاک کنو وقت بھی آسان کرے دے آدھے با یزید اے دسا او 11 دسا جنہیں دا 12واں کوئی نہیں فرمانے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين سبحان اللہ یوسف نبی دے 11 بھائی نے دا 12 سبحان اللہ 12 دے ساتھ نے دا 13 کوئی نہیں فرمایا سال دے 12 مہینے سبحان اللہ جب بولو چا سبحان سبحان اللہ پکے تے بیٹھے ہوئے سبحان اللہ دا مانا تھی اللہ